صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. محفل پاک چ بیٹھن والیاں تے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے، اپنا تے کوئی کمال نی رب دی سو، سائیں آپ ہی رنگ چڑھائے ہوئے نے، تے جڑے آئے نے آپ دی بزم اندر او لج پا فیضان مینو پیارے آقا تشریف لے آئے ہوئے نے، پیارے آقا تشریف لے آئے ہوئے نے. کہہ دو سبحان اللہ، ذرا بلند آواز نال کہہ دو سبحان اللہ. تے میرے مولا بڑا سوچ سمجھ کے کہنا وا، تیری ذات بنا اسی کچھ بھی نہیں، تیرے نام نال بنیے بات ساڈی، تیری بات بنا اسی کچھ بھی نہیں، تے سجی ہوئیے حضور دے ذکر والی کہنا، بنا میں کچھ بھی نہیں، حیاتی تے میں غور کیتا، تیری نات بنا میں کچھ بھی نہیں، تیری نات بنا میں کچھ بھی نہیں.